انہو صحابیہ دا نام آئے گا، میرے نبی دیاں بیویاں تو کسے بیوی دا نام آئے گا، ازواج مطہرات تو کسے میرے نبی دی ازواج دا نام آئے گا، ہاں جی زوجہ دا نام آئے گا، تے پھر جناب رضی اللہ تعالی عنہا کہنا، رضی اللہ تعالی عنہا، اللہ دے ولی دا نام آئے گا، پھر کی کہو گے رحمت اللہ علیہ۔ جدو قرآن سنو تے زبان چو کی کہنا ہے بلا؟ واہ جی واہ، بہارا آ جان لو، نعرہ پوری تقریر سے ایک نعرے دی بھی لوڑ نہیں، اللہ اکبر اللہ، بس ٹو دی پوائنٹ بات ہوئے گی اللہ دے فضل نال انشاءاللہ۔ میں ٹچ دیندیاں تھوڑا تھوڑا بات کو جلدی نال آخر تے لے جاواں گا اللہ دی مہربانی نال۔ 50-55 منٹ دے اندر اندر میں اپنی بات کو سمیٹاں گا اللہ دے فضل نال، 1 گھنٹے تو 1 منٹ اتے نہیں ہوئے گا۔ گو تے محمد اسلم صاحب تے کہندے سن قاری صاحب 2 گھنٹے تواڈے، 4 گھنٹے فلانے دے، 5 گھنٹے فلانے دے، ہاں جی اننے کہنے لگے پھر اتنے جمعہ بھی سارے اتنے ہی پڑھان، پھر اتنے جمعہ ہو جائے تو اتنے پڑھن تو اتنے پڑھان۔ اللہ اکبر، توجہ فرمانا، اسی سٹیج دے بندے اللہ دی مہربانی نال اپنے دوسرے آن والے خطیبہ دا جناب اسی اللہ دے فضل نال، اللہ دی رحمت نال انہاں دا حق نہیں مار دے، انہاں نو وقت دینے ہاں۔ اور اتفاق ایسا ہوا تہاڈی ملاقات دا کہ اج میرے ایک دن نو جلسہ، ایک رات نو 2 پروگرام انہوں نے منظوری نہ مل سکی، ایک پروگرام اگے چلا گیا انہوں دی کسی مجبوری دی بنا تے رات والا، اور جڑا زور تو بعد سی میرا بیان جنگ دے ضلع دے اندر انہوں نے منظوری نہ ملی، اور میرا رات میاں چنو بیان حضرت مولانا حافظ ڈاکٹر عبدالرشید اظہر حافظہ اللہ تعالی انہوں دے پنڈ دے اندر سچ کرملی اندر بیان، تو لمبا سفر کر کے آرام دا ٹائم نہیں ملیا، رات چھوٹی ہے جلدی مک جاندی ہے، تو تہاڈی خدمت اندر حاضر ہوئے ہیں۔ ہن جناب ایک لمحہ بھی ضائع نہیں کرنا انشاءاللہ، توجہ فرمانا، پیارے نبی دا نام آئے گا، درود پڑھو گے بھائی؟ میرے اور تہاڈے پیارے آقا حضرت محمد ماشاءاللہ صلی اللہ علیہ وسلم۔ لو جی بات شروع کریے۔ اللہ تعالیٰ نے اپنے پیارے محبوب محمد کہہ دو ذرا صلی اللہ علیہ وسلم نو، اللہ کریم نے فرمایا، میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حضور سونے تہاڈیاں ماواں بھی آلہ دائیاں اور ماں آمنہ جننے والی وہ بھی آلہ، انہاں دے کردار بڑے اچھے تھے سچے نے۔ اللہ نے فرمایا میرے محبوب تہاڈیاں بیویاں بھی بڑے اچھے کردار والیاں، تہاڈیاں بیٹیاں بھی اچھے کردار والیاں، انہاں ساریاں اچھے کردار والیاں وچوں نبی دیاں بیویاں دا تذکرہ ہو رہا ہے، ازواج مطہرات انہاں دا تذکرہ ہو رہا ہے نا۔ اللہ نے فرمایا، اللہ فرماتے نے یا نساء النبی لستن کاحد من النساء نبی دیو بیویو، اللہ فرماتے نے اے نبی دیو بیویو تسی عام عورتاں جیسیاں نہیں ہو، عام عورتاں جیسا ازواج مطہرات عام عورتاں نے کوئی نہ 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 نہ۔ اللہ اکبر اللہ اللہ، جویں میرے پیارے نبی آلہ، ایویں میرے نبی دے اصحاب بھی آلہ، ایویں میرے نبی دے اہل بیت بھی آلہ، میرے نبی دیاں بیویاں اہل بیت بیویاں نو تے کیا جاندا ہے نا، بیوی اگر اہل بیت گھر وچوں نکال دتی جائے باقی تے اہل بیت بندے ہی نہیں، جی بیوی مین اہل بیت بیوی، اللہ اکبر اللہ اللہ، بیویاں اہل بیت۔ پھر اللہ تعالیٰ دے پیارے محبوب نبی نے حضرت علی نو، حضرت فاطمہ نو، حسن و حسین نو، اللہ دے نبی نے اللہ کو دعا کر کے اہل بیت اندر شامل فرمایا، اللہ کے دعا کی اللہ جی اے بھی میرے اہل بیت نے۔ ہن توجہ فرمایا جی ازواج مطہرات دے بارے دے اندر میرے اور تہاڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ شان میں دسنا چاہنا نبی دیاں بیویاں دی، حضرت فاطمہ سارے کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دا کردار بیان کرنا چاہنا، نبی دیاں بیویاں دا کریکٹر بیان کرنا چاہنا، نبی دیاں بیویاں دی عظمت بیان کرنا چاہنا، اللہ دے نبی نال پیار تے محبت بیان کرنا چاہنا۔ اس
اسی طرح انہاں دے مقام بڑے بلند جویں شان بڑے بلند نے. حضرت فاطمہ سارے کہہ دے رضی اللہ تعالیٰ عنہ ایک دن اپنی امی حضرت عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول بیٹھی ہوئیاں کہندیاں نے امی اللہ نے شان تے میرا بنایا ہے کیوں جو میں محمد دی دھیاں. اللہ اس واسطے اللہ نے میرا شان آلہ بنایا ہے. اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی بیٹی اپنی امی عائشہ نو کی عرض کر رہی نے کہندیاں نے امی امی شان تے اللہ نے میرا بنایا ہے کیوں جو میں محمد دی دھیاں صلی اللہ علیہ وسلم. حضرت عائشہ فرماندیاں نے بیٹی جتھوں تک تیرا نبی دی تھی ہونے دا تعلق ہے شان اللہ نے تیرا واقعہ اونچا بنایا ہے لیکن اصول میں دس دینی ہاں فیصلات کر لویں. اللہ فرمایا والطیبات للطیبین. فرمایا نیک بیویاں اپنے نیک شوہراں دے نال جنت اندر جان گیاں. ہاں جی بیٹی قیامت والا دن ہوئے گا نیک بیویاں اپنے نیک شوہراں دے نال جنت اندر جا رہی ہون گیاں. تیرا ہاتھ علی دے ہاتھ اندر ہوئے گا میرا ہاتھ تیرے ابے محمد دے ہاتھ اندر. ازواج مطہرات رضوان اللہ علیہم اجمعین میرے نبی صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں دا تذکرہ اے مقام ایویں نہیں بنے میرے نبی نال پیار دیاں بھی تے بیاں ہی مکا چھڑیاں. اللہ اللہ اکبر. حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے ویدیاں نے بخاری دی حدیث ہے صحیح بخاری دے اندر موجود ہے امی عائشہ صدیقہ ویکھ دیاں نے اللہ دے پیارے نبی جی اپنے نالین مبارک میرے نبی درست فرما رہے نے اپنے جوڑے درست فرما رہے نے ادھروں میرے نبی دے پسینہ چہرے تے بشانی تے لو لالا بن کے بکھرے آئے. حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ ویدیاں ہی رہ گئیاں اللہ دے نبی دیاں نظراں پیاں. آپ نے فرمایا چاہ ایک جگہ تے کھڑی تے سوچا اندر ٹکٹکی بن کے میرے چہرے بننے ویکھی جا رہی ہیں. حضرت عائشہ کر دیاں نے اللہ دے نبی جی ابو کبیر حضلی شاعر زندہ ہوندے انہاں نوں پتہ چل جاندا انہاں دے اشعار دے صحیح مصداق تسی ہو. اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم فرما دے نے عائشہ او کیڑے اشعار نے. حضرت عائشہ کردیاں نے اللہ دے نبی جی ابو کبیر حضلی کہندا ہے انہیں اپنے کسے پیارے واسطے آکھے ہون گے نا لیکن انہاں دا مصداق تسی بندے ہو. کہندا ہے وَإِذَا نَظَرْتُ إِلَىٰ أَسِرَّةِ وَجْهِهِ بَرَقَتْ كَبَرْقِ الْعَارِضِ الْمُتَهَلِّلِ. محبوبہ تواڈے چہرے دیاں لکیراں ویکھن والے نوں اج چمکدیاں ہوئیاں دکھائی دیندیاں جویں اندھیری رات اندر بجلیاں چمکدیاں نے. اللہ اکبر. اللہ اللہ اللہ. جی بھائی ادھر ویکھنا نا اللہ اکبر. پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے حضرت عائشہ دی بات سنی حضور نے اپنے ہاتھ والا سامان رکھ چھوڑیا. اللہ دے نبی اٹھ کے کھڑے ہوئے اگاں بد کر کے حضرت عائشہ دی پیشانی تے بوسہ دے رہے نے نالے آپ فرما رہے نے عائشہ ما تررتی منی کا ضروری من کی ایسا تین میرے چہرے دے منظر چو او لطف نہیں آیا ہوئے گا جڑا مینوں تیرے اشعار وچوں نظر آیا ہے. اللہ اللہ اے لطف مینوں آیا ہے تیرے اشعار سن کر کے. الغرض میں عرض کر رہا میرے نبی صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں بے مثال میرے نبی نے تربیت بھی تے فرمائی ہے. جس طرح سید عتیق الرحمان شاہ صاحب محمدی حافظہ اللہ تعالی فرما رہے سن کہ میرے پیارے محبوب دا انداز ہی بڑا پیارا سی. سبحان اللہ. گل نوں سمجھان دا اللہ اکبر. اللہ اللہ. ایک مرتبہ اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم فرما دے نے آپ فرما دے
نے کہ رات دا ٹائم ہے، صبح جن تہجد دا ویلا ہویا ہے، اللہ دے پیارے نبی فرماتے نے مینوں اللہ نے ہاں جی اج ایسی گھڑی دکھائی ہے، اور ہر رات وہ گھڑی ہوندی ہے کہ جدو اس دو گھڑی دے اندر بندہ رب کولو منگے اللہ دی دعا جو منگے سن لیندا ہے، اللہ موڑدا ہی نہیں۔ کہ اللہ دے نبی فرما رہے نے کون انہاں حجرے والیاں نو جگاوے، انہاں نو بیدار کرے، ہاں جی کون انہاں نو اٹھاوے اللہ دے ذکر واسطے، نفل نوافل واسطے۔ اللہ دے نبی دا انداز ہی ایسا پیارا ہوا کردا سی، میرے نبی دیاں بیویاں جو ہی آواز سندیاں نے ساریاں دیاں ساریاں اٹھ کے وضو کرن لگ گئیاں اور تہجد واسطے کھڑیاں ہو گئیاں۔ اللہ اللہ اکبر، اللہ اللہ اللہ۔ جویں میرے نبی صلی اللہ علیہ وسلم دا انداز ہی بڑا پیارا ہے۔ ادھر ویکھنا ذرا، میں عرض کر رہا تھا میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد، کہہ دو ذرا، کہہ دو اچھی جڑے اچھی کہہ دو صلی اللہ ماشاء اللہ تڑپ جاؤ میرے نبی دا نام آئے۔ میرے علامہ حبیب الرحمان جزانی رحمت اللہ علیہ دے کہن طرح او گجرا والیا گجرا والے دے بادشیا اور گج وج کے کہہ دے صلی اللہ واہ واہ جزانی رحمت اللہ علیہ یاد آئے۔ میرے علامہ احسان الہی ظہیر رحمت اللہ علیہ کہہ دے رحمت اللہ علیہ۔ میرے عظیم قائد فرمایا کرتے سن خطیب خطاب خود نہیں کرتا بلکہ سامعین کرواتے، خطاب تو سامعین کے چہروں سے سنا جاتا ہے۔ یہ ہو جائے مرضی سے ان کے جناب کرتا جاوے پھر اللہ اکبر جویں تواڈے تازہ بتازہ اور بہت زیادہ پیار تے لگن نال چہرے تو جناب تاثرات ابھر رہے نے۔ اللہ سانو دین واسطے ہاں جی اسی طرح مخلص بنا دے، ساڈے دل نو خالص فرما لے نہ لوگاں نال محبت۔ اللہ اکبر، اللہ اللہ۔ جی بھائی میں عرض کر رہا ادھر ویکھنا میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ازواج مطہرات وچوں حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا دے بارے دے اندر اللہ دے پیارے نبی نے فرمایا سی کہ عائشہ دی فضیلت ساری عورتاں وچوں ایویں جویں عرباں دے اندر سرید کھانے دی فضیلت ہویا کردی ہے۔ عرب لوگاں دا رواج کہ عرب لوگ ایویں شوربے دے اندر ہاں جی کھانا روٹی نو بھگو کر کے غذا نرم کر کے اونوں سرید بولیا جاندا ہے، سا نال سین نال نہیں سا نال سا سرید بولیا جاندا ہے۔ ایویں سرید بنا کے کھایا کرتے سن، بڑا لذیذ کھانا شمار ہوندا سی۔ موجودہ دور دے اندر البیگ ہے جی جان والے نوں پتہ ہے نا سعودی عرب اندر البیگ ہی چلدا ہے جتھے جاوے ہاں جی جناب اللہ اکبر وہ کھانا لذیذ سمجھا جاتا ہے، لیکن اس وقت سرید کھانا سارے کھانے تو افضل ہویا کرتا سی۔ آپ نے فرمایا جویں سرید کھانے دی سارے کھانیاں تو فضیلت ہے ایویں عائشہ دی ساریاں عورتاں تو فضیلت رضی اللہ۔ ماشاءاللہ جی بھائی میرے تیرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ میری اور تیری امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن اندھیری رات نا ایویں جناب چند کوئی نہیں آسمان تے امی عائشہ صدیقہ ایویں جناب ہیں جی لیٹیاں ہوئیاں۔ اللہ اکبر، اللہ اللہ اللہ۔ میرے پیارے نبی صلی اللہ صحابہ اہل بیت دی عظمت پہچان دیا جانا توجہ فرمانا ذرا۔ اللہ اکبر، ازواج مطہرات دا مین میرے مضمون اندر مین بیان ہوئے گا۔ اللہ اکبر، اللہ میرے نبی صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ حضرت عائشہ فرماندیاں کہ اللہ دے پیارے نبی جی بھلا کوئی ایہو جا بندہ بھی ہوئے گا جدیاں نیکیاں آسمان دے ستاریاں جتنیاں ہون گیاں۔ آپ فرماتے نے عائشہ او بندہ عمر جدیاں نیکیاں آسمان دے ستاریاں نالوں بھی بچ نے۔ حضرت عائشہ خاموشی ہو گئیاں۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ فرماتے ہیں عائشہ تو سمجھتی ہوئیں گی تیرے ابے ابو بکر دا نام نہیں آیا۔ فرمایا تیرے ابے ابو بکر دی اکو رات غار والی عمر دی ساری زندگی نالوں بھاری ہے۔ اللہ اکبر۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے ادھر دیکھنا ازواج مطہرات دا کردار کتنا
نال آئے. امی عائشہ فرماندیاں نے ایک دن پیارے محبوب نبی صلی اللہ علیہ وسلم بھوک نال نڈال حضور پریشانی دے عالم اندر میرے نبی دے چہرے دا رنگ اڑیا ہویا بھوک نال چہرہ پچکیا ہویا میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے چہرے تو بھوک دے اثار نظر آ رہے نے. آپ فرماؤندے نے عائشہ کوئی کھان پین دی چیز ہوئے تے دے. عرض کردیاں نے اللہ دے نبی جی کوئی چیز گھر اندر موجود نہیں. آپ تشریف لے گئے. حضرت دوبارہ آئے پہلے والا کوشچن کرتے نے. حضرت عائشہ صدیقہ بھی پہلے والا آنسر دے چھڑ دیاں نے. اللہ دے نبی تشریف لے گئے. امی عائشہ فرماندیاں اے دے بعد انصاریاں دی کا عورت آئی 9 یا 11 کھجوراں لیا کر کے مینوں ہدیاتاں پیش کیتیاں نے. میں بالا تاک رکھ چھڑیاں. اللہ دے نبی تشریف لے آن کے میں حضرت نو پیش کران گی. اللہ دے پیارے نبی پھر تشریف لے آئے. حضرت عائشہ صدیقہ بغیر منگیاں جلدی نال حضرت دے سامنے کھجوراں پیش فرمائیاں. اللہ دے نبی نو بھوک زیادہ لگی ہوئی ہے. حضور کھجوراں کھاندے رہے. حضرت عائشہ نال گلاں فرماندے رہے. حضرت عائشہ گلاں پیارے نبی دیاں سندیاں رہیاں. اللہ دے نبی آخری کھجور منہ اندر پائی. کھجور مکن تے آ گئی. اللہ دے نبی نے پوچھا عائشہ تو کھادیاں نے یا نہیں کھادیاں؟ حضرت عائشہ کردیاں نے محبوب تسا جو کھادیاں تے میں کھادیاں. اللہ دے نبی جی تسا کھادیاں تے میں کھادیاں اے دا مطلب ہے حضور سمجھ گئے نا. آپ فرماتے نے عائشہ اے دا مطلب ہے کھجوراں تو نہیں کھادیاں کھجوراں تے مک گئیاں نے. اللہ کولو تیرے واسطے کوئی دعا ہی کر دیواں. دس اللہ کولو کیڑی چیز منگ دیواں. یہ نہیں فرمایا 10 جڑی چیزاں نہیں میں دے دینا ہے 100 روپیہ جمعرات دینا چاہیے. ہاں جی آخے تک کنے مرلے چاہیے جنت اندر. سارے فیصلہ آباد اندر یقین جانو مرلے ہے پیسہ نال مرلے رجسٹرڈ ہوندے نے. تو جنت کنے لاکھ لے کے آؤ جے فی مرلہ 1 لاکھ روپیہ. لوگ لاکھ روپے حضرت صاحب نوں دتی جاندے نے تو مرلے جنت لگائی جاندے نے. اللہ دی قسم یہو جہا ٹھونگ بھی رچائی پے نے. اللہ اکبر اللہ اللہ. میں عرض کرنا چاہنا میرے ویر ادھر ویکھو نبیاں دے امام نے اور جنت دا دروازہ جے اشارے نال کھولیا جائے گا اور جنت دا اللہ تعالی نے میرے نبی نو سردار بنا چھڑیا. سبحان اللہ. نبیاں دا بھی امام بنا چھڑیا. سب تو پہلے میرے پیارے محبوب پیغمبر جنت اندر داخل ہون گے. اتنے عظیم انسان یہ نہیں کہندے عائشہ 10 کنے مرلے جنت چاہیے ہے. نہیں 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 اوتھے مرلیاں دا حساب نہیں اوتھے کلیاں دا نہیں اوتھے مربیاں دا. ہاں جی اوتھے ضلعاں دا تے جناب ملکاں دا حساب ہوئے گا. ملکاں کیا ہاں جی پوری روح زمین ساری شامل کر لو. فرمایا آخری درجے دا جنتی او دے واسطے پوری زمین دا 10 گنا زیادہ رقبہ ادنا درجے دی جنتی دی جنت ہوئے گی. ایتھے مولوی فیصل آباد دا مرلے بندا پھردا مرلے ہے لکھاں روپیہ بٹور دا محل بنائی جاندا ہے. بڑے بڑے بینک بیلنس جوڑ چھڑے نے. اللہ اکبر. مگر آخرت اپنی برباد کردا پیا دنیا بناندا پیا. اللہ اکبر اللہ. نہ میرے ویر ادھر ویکھو اللہ دے پیارے نبی حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا. حضرت فرماتے ہیں عائشہ 10 اللہ کولو تیرے واسطے کیڑی چیز دی دعا کر دیواں. حضرت عائشہ عرض کر دیاں محبوب اللہ کولو دعا فرماؤ اللہ مینوں صبر تے شکر دی توفیق عطا فرماوے. دیکھو کتنی پیاری نصف ایمان حدیث پاک اندر آندا ہے وہ صبر ہے اور نصف ایمان شکر ہے. ایمان ہی مکمل ہو گیا. اتنی جامع دعا کروائی. اللہ دے پیارے نبی فرماتے نے عائشہ اے تے دعا میں کراں ہی کراں اور 10 اللہ کولو کیڑی دعا کر دیواں. حضرت عائشہ کر دیاں نے محبوب پھر دعا فرماؤ اللہ جنت وچ دعا دا سنگ ساتھ نصیب فرما دے وے. اللہ اکبر اللہ. ایویں تے نہیں اللہ نے فرمایا ہے یا نساء النبی لستن کا احد من النساء
نبی دیو بیویو تسی عام عورتاں ورگیاں نہیں جے، عام عورتاں جیسیاں نہیں جے. سبحان اللہ. اللہ تعالیٰ نے کتنا مقام بنایا ہے. ادھر ویکھ میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم پہلی باری تو فارغ ہو کے میرے نبی گھر تشریف لے آئے. اللہ کے نبی گھبرائے پریشان. امام بخاری رحمت اللہ علیہ نے روایت اپنی صحیح اندر نقل فرمائی ہے. حضرت فرماتے ہیں ایسا زمینی ایسا معنی بنتا ہے دسرونی خدیجہ میرے تے کمبل پا، میرے تے چادر اڑا، مینوں کچھ ہو چلے آئے. حضرت خدیجہ نالے تے کمبل پوائی جا رہی نے، نالے کہندیاں نے انک لتصل الرحم وتحمل الکلا وتكسب المعدوم وتقري الضيف وتعين على نوائب الحق كلا والله ما يخزيك الله أبدا. اللہ اکبر. لوگاں نال صلہ رحمیاں کرنے والے، یتیماں دے سراں تے دست شفقت پھیرنے والے، مہماناں دیاں مہمان نوازیاں کرنے والے، سونیاں جنہاں دے اتنے پیارے خصائل، جنہاں دیاں عادتاں، جنہاں دے اخلاق کردار اتنے اونچے ہون. حضرت خدیجہ فرماندیاں نے میں قسماں چک کے آکھنیاں کلا واللہ کلا واللہ لما یخزیک اللہ ابدا. اللہ اکبر. اللہ میرے تیرے پیارے پاک پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے خدیجہ میرے نبی نال سیدہ خدیجہ نے اتنے لاڈ لڈائے، اتنے میرے نبی نو حوصلے دیتے. حضرت خدیجہ پیارے نبی ساری زندگی نہ بھلا سکے. ایک مرتبہ حضرت خدیجہ دی زندگی دے اندر ایویں بھی تے ہویا نا، سیدہ خدیجہ کھانا لے کے چلیاں نے. یہ بھی بخاری شریف اندر حدیث موجود ہے. اللہ دے پیارے نبی دی خدمت اندر کھانا پیش کرنے واسطے باورچی خانے تو نکلیاں. ادھروں اللہ نے فرمایا جبریل جی رب جلیل، اے میرے اللہ سونے جی فرمایا جلدی نال جا، خدیجہ دے پہنچن تو پہلے تو میرے محبوب کول پہنچ جا. حضرت نو جا کے آکھو سونیو خدیجہ تواڈے کول آن والی ہے، ایدے ہاتھ اندر کھان پین دا سامان ہوئے گا، برتن ہون گے. فَإِذَا هِيَ أَتَتْكَ جدو خدیجہ تواڈے کول آوے فَقْرَأْ عَلَيْهَا السَّلَامُ مِن رَبِّهَا وَمِن وَبَشِّرْهَا بِبَيْتٍ فِي الْجَنَّةِ. خدیجہ جدو تواڈے کول آوے خدیجہ دے رب دا سلام آکھ دینا. سمجھو یہ نہیں کیا محمد رب دا خدیجہ نو سلام کہہ دینا، نا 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 نا. فقرا علیہ السلام اصل وچ علیہ ہائے اگے سلام جڑیا تے ہا زبر، ہا دی زبر اگے الف ختم ہو گیا، پڑھنے دے اندر لکھنے دے اندر آئے گا، پھر السلام آئے گا. ہاں جی ہا ضمیر، ہا زبر الف ہا، اے ضمیر مؤنث دی بات سمجھا جے. فقرا علیہ السلام من ربی خدیجہ دے رب دا سلام آکھ دینا. وَمِن لی اور جبریل کے اندر میرا بھی سلام کہہ دینا. اور وَبَشِّرْهَا بِبَيْتٍ فِي الْجَنَّةِ
الجنہ، خدیجہ نو جنت دیاں بشارتاں دے دینا۔ الغرض میں دسنا ہے چاہنا میرے نبی صلی اللہ علیہ وسلم جدو خدیجہ فوت ہوئیاں حضرت دیاں اکھاں چوں آنسو نہیں رکدے، میرے نبی صلی اللہ علیہ وسلم دے بعد اکثر خدیجہ خدیجہ کہہ کے یاد فرمایا کرتے سن۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم ایک دن میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم اکثر میرے نبی دا معمول ہویا کردا سی کہ قربانی دا گوشت بنا کے سب تو پہلے فرما دے جاؤ خدیجہ دیاں سہیلیاں نو دے کر کے آؤ، خدیجہ دیاں سہیلیاں دے گھراں وچ پہنچا کر کے آؤ۔ میرے پیارے محبوب کرول ایک دن حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے اجرے دے اندر ادھر میرے نبی دی سالی محترمہ حالہ بنت خویلد سیدہ خدیجہ دی سگی بہن تشریف لے آئیاں، اپنے بہنوئی نو ملنے واسطے آ رہیاں نے، دروازے تے کھڑے ہو کے آکھدیاں نے السلام علیکم یا اہل البیت۔ یہ گھرانے والے ہو، گھر والے ہو، تواڈے تے سلام ہوئے۔ یہ طریقہ سی نا اجازت لین دا۔ کیا سونا سبق پڑھایا میرے پیارے آقا نے۔ کوئی عورت کسی گھر دے اندر عورت بھی داخل ہوئے تے اجازت لے کے داخل ہوئے۔ اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم آواز پہچان گئے۔ سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دی بہن ہیں جی حالہ بنت خویلد رضی اللہ تعالی عنہا، انہاں دی آواز ملدی جلدی، بہناں دی آوازاں رل جاندیاں نے۔ بسا اوقات اللہ دے پیارے نبی آواز پہچان کے حضور آپ دیدہ ہو گئے، اللہ دے نبی دیاں اکھاں چوں آنسو سم آئے۔ حضرت فرما دے نے اے تے حالہ ہے، اللہ دے نبی جی حالہ ہے تے پھر کی ہے جی اے حالہ ہے، کی مطلب؟ خدیجہ دی بہن حالہ، حالہ تے پھر بھول گئیاں، یاد تے خدیجہ ہی آئی نا، خدیجہ آئیاں یاد۔ اللہ دے نبی اتنی بات کہہ کے ادھروں میرے نبی دیاں اکھاں چوں بے ساختہ آنسو ڈل پیندے نے۔ ادھروں آپ فرماتے ہیں خدیجہ خدیجہ ہی سی، خدیجہ خدیجہ ہی سی، خدیجہ خدیجہ ہی سی۔ حضرت عائشہ فرماندیاں میں اللہ دے پیارے نبی دا حوصلہ بدھان واسطے، اللہ دے نبی دی دھارت بدھان واسطے آکھیا اللہ دے پیارے محبوب جی وہ بڈھڑی جی عورت مر کھپ گئی ہے کہ آ خدیجہ خدیجہ لائی ہوندی ہے۔ اللہ دے نبی جی اے دے بعد تانوں اللہ نے بہتر تو بہتر عورتاں عطا فرما دیتیاں۔ اللہ دے پیارے نبی رو پے، حضرت دیاں ٹسکیاں دی آواز بلند ہو گئی، اتنا زیادہ میرے نبی روئے، حضرت دا چہرہ سرخ ہو گیا۔ اللہ دے پیارے نبی ٹسکیاں بھر رہے نے۔ حضرت عائشہ دل اندر پریشان ہو گئیاں، ہاں جی کہ اج اللہ دے نبی دا غصہ ٹھنڈا ہو گیا، آئندہ پوری زندگی دے اندر خدیجہ دے بارے دے اندر اللہ دے نبی نو نہیں چھیڑنا، کوئی خدیجہ دے بارے دے اندر حضور صلی اللہ علیہ وسلم نو امتحان اندر نہیں پانا۔ اللہ دے نبی نے ویکھیا حضرت عائشہ دا چہرہ پریشان ہے، اللہ اکبر، عظیم خواتین نے نا میرے نبی دیاں بیویاں ازواج مطہرات ویکھو پیارے نبی نے چہرے تے تاثرات پڑے، چہرے تے پریشانی دے اثار ویکھے۔ اللہ دے نبی دا غصہ ٹھنڈا ہونا شروع ہو گیا، حضرت دے آنسو تھمنے شروع ہو گئے۔ اللہ دے نبی کتنی دیر خاموش رہنے دے بعد فرماندے نے عائشہ اللہ نے پوری دنیا دے اندر خدیجہ نالوں بعد کوئی عورت پیدا ہی نہیں فرمائی۔ اے دے بعد پھر اللہ دے نبی رو پے، حضرت آنسو جاری نے۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم فرمان لگ گئے خدیجہ خدیجہ ہی سی، خدیجہ خدیجہ ہی سی، خدیجہ خدیجہ ہی سی۔ حضرت عائشہ فرماندیاں نے اللہ دے نبی خدیجہ دا ذکر چھیڑ دے تے بند کرن تے نہ آندے، ذکر چھیڑی رکھ دے۔ میں آکھیا پتہ نہیں اللہ دے نبی کدوں بند کرن گے۔ حضرت عائشہ کہندیاں فرماندیاں نے مینوں رشک آیا، حسد والی بات مک گئی، رشک پہلے بھی حسد والی بات تے
والے نہیں سی اللہ دے نبی نو حوصلے تے لیان واسطے حضور دی دارس بندانے واسطے آکھیا سی ہن حضرت اعتراض کر دیاں اللہ دے پیارے محبوب خدیجہ وچوں کیڑیاں خصوصیتاں سن جڑیاں ساڈے وچ نہیں نے بس میرے نبی دے آنسو چل رہے نے حضرت فرما رہے نے عائشہ تو نہیں جان دی خدیجہ میرے اودوں ساتھ دتے جدو زمانہ دشمن دی خدیجہ تے خدیجہ دیاں بیٹیاں نے خدیجہ بھی نازو نے مندر پلی ہوئی لکھاں پتی کروڑا پتی خدیجہ اس نے جناب اسرائیل ملیکہ تو رب خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ اللہ کے نبی فرماتے نے میں اپنی نازو نے مندر پلی ہوئی خدیجہ نو ویکھیا شیب ابی طالب دی گھاٹی دے اندر پتے کھا کے کھا کے گٹھلیاں منہ اندر رکھ کے چوس کے اللہ تے شکریہ ادا کر دیاں سن سیدہ خدیجہ تے خدیجہ دیاں دیاں بکھاں نال پاکے کٹے او بھی دن ویکھے عائشہ کیوں نہیں جان دی خدیجہ اتنی امیر ترین عورت ہے او دے خیمیاں دیاں تناباں سمجھ دے او خیمیاں دیاں تناباں سونے دے کلاں نال بنیاں جاندیاں سن مگر خدیجہ نے میرے گھر آ کے پائی اللہ دے نائے وقف سے قربان کر چھڈی میرے نبی صلی اللہ علیہ وسلم فرماتے نے ایسا بھی بخاری اندر الفاظ موجود نے آپ فرماتے نے ایسا لوگ میریاں تکذیباں کرتے سن خدیجہ میریاں تصدیقاں فرما رہی تھی لوگ مینوں جھٹلاندے سن پریشان کرتے سن خدیجہ مینوں تسلیاں تے دلاسے دیندی سی لوگ مینوں پتھر مار دے سن خدیجہ میرے زخماں تے پھائے رکھ دی سی لوگ مینوں پریشان کرتے سن خدیجہ مینوں حوصلہ دیندی سی اور دیگر بیویاں چوں مینوں اللہ نے اولاد والی نعمت ہی نہیں دیتی جبکہ خدیجہ چوں اللہ نے مینوں اولاد والی اولاد جیسی نعمت بھی عطا فرمائی ہے نا اللہ دے نبی پھر کہنے لگے خدیجہ ہی سی اتھوں تک میرے نبی نے یاد فرمایا گل سمجھ لیا جے اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم یعنی غزوہ بدر دے قیدیاں نو رہا کرنے واسطے یعنی فدیہ لیا جا رہے ہیں مشورے اندر بات طے ہو گئی جناب بھی قیدیاں تو فدیہ لے کے رہا کر دیو اور اللہ دے نبی دے سامنے لوگ اپنے اپنے قیدیاں دی فدیے دی رقم پوری کر کے لے جا رہے ہیں نا جدو ابو العاص بن ربیع آئے میرے نبی دے داماد سیدہ زینب دے گھر والے ابو العاص بن ربیع آئے وہ بھی جناب ویسے فطری طور سے بہت اچھا بندہ سی جناب سیدہ زینب عرض کر دیاں میرے سرتاج ابو العاص مینوں اجازت فرماؤ میں اپنے بابے دی خیر دی خبر ہی لے آواں مدینہ منورہ دے اندر پہلے ہی میرے نبی دے گھر اندر موجود سن سیدہ زینب انہوں نے بڑی فراخ دلی نال اجازت فرما دیتی سی نا ہن جناب اچانک مارکہ بدر پیش آ گیا ابو جہل دے ابھارن نال او دے جناب غلغلے شور شرابے نال یہ بھی قومی غیرت نال ٹر کے آ گیا مگر قید ہو گیا ہے جی مسلمان نہیں ہوئے سن ابو العاص بن ربیع قیدیاں وچ قید ہو کر کے آ گئے یہ فدیے دی رقم پوری نہیں ہو رہی سیدہ زینب نے اپنے شوہر دی رہائی واسطے او ہار اللہ دے نبی دی خدمت اندر کھلایا جڑا سیدہ خدیجہ نے اپنی بیٹی نو گفٹ عطا فرمایا سی اللہ دے نبی دے سامنے آیا حضور دیاں اکھاں چوں آنسو چھم چھم چل پے اللہ تے پیارے نبی فرماندے نے صحابیو جے مینوں اجازت دیو میں اپنی بیٹی زینب نو دی امی خدیجہ دی نشانی موڑ دیواں بس میرے نبی صلی اللہ علیہ وسلم اللہ دے پیارے نبی رو پے صحابہ کہتے ہیں حضور جی میں تھوڑی مرضی ہے کرو فراخ دلی نال صحابہ اجازت دیتی ہے اللہ دے نبی نے بھی روندیاں اپنی بیٹی نو ہار واپس فرمایا ہے آپ فرمان لگ گئے اوتھے بھی حضرت فرمان لگ گئے خدیجہ ہی سی خدیجہ اے میرے نبی دیاں بیویاں ادھر ویکھنا میرے پیارے
پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے انج دے بھی دن آئے میرے پیارے نبی دے حضور پریشانی دے عالم دے اندر ایک مرتبہ انج ہویا میرے تیرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم اثر دی نماز تو فارغ ہو کے اپنی بیویاں کول چکر لگایا کرتے سن. زینب کولے پہنچے سیدہ زینب بنت جاش کول اپنی بیوی زینب کولے پہنچے نے انہاں نوں کدروں توحفہ تن شہد آیا ہوا ہے شہد نبی دے سامنے پیش کیتا. حضرت شہد کھاندے رہے زینب نال گلاں کردے رہے کتنی دیر گزار آئے آ کے جی حضرت عائشہ کول پہنچے تھوڑی دیر قیام فرمایا حفصہ کول تھوڑی دیر قیام فرمایا سودا کول تھوڑی اور جناب تھوڑا تھوڑا وقت دین دے مغرب دی نماز واسطے اللہ دے نبی مسجد دا رخ کر لیندے نے نا. ادھروں میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم اگلے دن بھی ایویں گزاریا. میرے نبی دیاں بیویاں نے ازواج مطہرات ویکھو لوگو حضرت دیاں بیویاں نے آپس اندر میٹنگ اندر بات طے کیتی. اللہ دے نبی زینب کولے بہتی دیر بیٹھ دے نے اللہ دے نبی سانو تھوڑا وقت دیندے نے اسی بھی حضور دیاں گھر والیاں پیار دی گل ہے محبت دی گل ہے حضور سانو بھی اتنا وقت دیا کرن. حضرت زینب نو جتنا وقت دیندے نے میرے نبی دیاں بیویاں نے بات طے کیتی. اللہ دے نبی شہد کھاندے نے مغافیر دا درخت او دے پھلاں چوں دی گوند وچوں رس چوس کے مکھیاں شہد تیار کردیاں نے. اللہ دے نبی او کھاندے نے کچھ نہ کچھ دی سمیل باقی رہ جاندی ہے. اچھا میرے نبی دیاں بیویاں نے آکھیا جدوں اللہ دے نبی ساڈے کول آون اسی آکھی حضرت تواڈے منہ وچوں بسانت جی مہک جی آ رہی ہے. اے گل طے ہو گئی. اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم تیسرے دن پھر گئے. حضرت زینب بھی چاہدیاں سن سونے نبی چلو 3 دن شاید سی وہ 3 حصے کیتے تیسرا دن بھی شاید پھر پیش کر دیتا. اللہ دے نبی جدو فارغ ہو کے پھر وقت تھوڑا رہ گیا حضرت جناب حفصہ کول گئے عرض کر دیا نے اللہ دے پیارے نبی جی تواڈے منہ وچوں مغافیر دی ہاں جی مہک جی بسان جی آ رہی. آپ نے فرمایا میں تے کوئی چیز ایسی نہیں کھاتی البتہ زینب کو شاید ضرور کھادا رولا تو شاید کا ہی سی نا معاملات ہو جاتے ہیں لیکن حل کیویں ہویا سنو ذرا توجہ دے نال اللہ دے قرآن دے حوالے نال اور احادیث صحیحہ دے حوالے دے نال توجہ فرمانا بات انشاءاللہ بیان ہوئے گی. میں عرض کر رہا ادھر ویکھو اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم حضرت عائشہ کول گئے یہ کوئی بات سن دے نے. اللہ دے نبی نے فرمایا میں اج دے بعد شہد نو حرام قرار دینا شہد نہیں کھاواں گا. ادھروں اللہ دے پیارے محبوب نبی نے شہد دے حرام دے بارے اندر آکھیا اور سمانا تو اللہ نے قرآن میرے محمد تے نازل فرما چھڑیا. اللہ فرما دے نے یا ایھا النبی لما تحرم ما احل اللہ لک تبتغی مرضات ازواجک واللہ غفور رحیم. میرے نبی سونے پیارے پیغمبر اللہ فرماتے ہیں لیما کیوں لیما تحرم ما احل اللہ لک او چیزاں کیوں حرام کر دیو جڑیاں تواڈے واسطے حلال کر چھڑیاں نے تب تاغی مرضات ازواجک اپنی بیویاں نو خوش کرن واسطے انہاں دی رضامندی جان واسطے. اللہ فرماتے ہیں سونےو جلدی نال ہاتھ جوڑ دیو معافی منگ لو واللہ غفور رحیم. اللہ غفور رحیم ہے. حضور پریشان ہوئے. دوسری بات یہ آئی اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم آپ فرما دینے میرے نبی حضرت حفصہ نو آکھ رہے نے حفصہ میں تینوں ایک راز والی گل کراں مگر اگے راز آؤٹ نہیں کرنا. میرے نبی فرما دینے حفصہ میرے بعد خلیفہ ابو بکر ہوئے گا ابو بکر دے بعد تیرا ابا عمر ہوئے گا. اللہ دے نبی نے بات کی تھی. حضرت حفصہ حضور تشریف لے گئے ٹریاں تے حضرت عائشہ کول کہندیاں نے عائشہ تینوں پتہ ہے تیرے نال میرا پیار ہی بڑا ہے تو میری بہن ہے میں تینوں ایک گل دسنی ہاں جی ایک گل کراں تیرے نال اگے کسے نوں نہ کریں تے بندہ پوچھے امی جان ام المومنین حضرت حفصہ رضی اللہ تعالی عنہا ماں جی تسا ہی نہ کرو
ہے عورت دی کمزوری ہے گل راز اندر نہیں رکھ سکتی. حضرت حفصہ نے حضرت عائشہ نال کیتی. حضرت عائشہ اسی ویلے ٹریاں حضرت سودا رضی اللہ تعالی عنہا کول. حضرت سودا او خاتون ہے دنیا جہان دے اندر, ورنہ عورت ہے نا جڑی سوکڑ او دا آخری ساہ بھی ہوئے نا تے کہندی ہے میرا ایک ساہ ایک سیکنڈ تے نا جڑا یہ میری سوکڑ میں نے نہیں جانا چاہیے ورنہ میں آخری ساہ بھی نہیں لینا ہے, یہ ساہ بھی میرا پہلے ہی مک جائے گا ہے. یہ کدی کدی ایک سیکنڈ معاف نہیں کر دی. لیکن سودا رضی اللہ تعالیٰ عنہ او خاتون نے میرے نبی دی محبت اور ملان نو ویکھیا اور اپنی باری ہمیشہ واسطے حضرت عائشہ دی خاطر میرے نبی رو ہبہ فرما چھڈی. سبحان اللہ اللہ. تے پھر فطری بات تھی نا, حضرت عائشہ فرماندیاں نے سودا دی ہم پلہ دنیا دے اندر ایڈی حوصلے والی ایڈی دریا دل کوئی خاتون میں ویکھی نہیں. اور گل بھی ٹھیک ہے, پیار تے پھر پہنا ہی جی. تے کہندیاں نے سودا تو میری وڈی بہن ہے رضی اللہ تعالی عنہا, تے میں تینوں ایک گل دسنی ہے پر گل راز والی ہے, اگے نہیں گل کرنی. گل سے نکلتی پورے شہر اندر پھیل گئی. ادھروں پیارے نبی صلی اللہ علیہ وسلم زور دی نماز پڑھان واسطے تشریف لے آئے. صبح دی نماز تو بعد گل کی تے صحابہ کہندے حضرت مبارک ہوئے مبارک, حضور مبارکہ ہون. آپ نے فرمایا قاضی مبارک. حضرت آپ سے فرمایا تواڈے بعد خلیفہ ابو بکر ہوئے گا, ابو بکر دے بعد عمر ہوئے گا. آپ نے فرمایا اوہو گل سے نکل گئی, راز آؤٹ ہو گیا. آپ پریشان. اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم حضرت حفصہ کول پہنچے ہوئے نے نا, گل جو حفصہ نال کیتی تھی اللہ دے قرآن نے جن اچھا کھچیا ہے وَإِذَا سَرَّ النَّبِيُّ إِلَىٰ بَعْضِ أَزْوَاجِهِ حَدِيثًا. جدوں پیارے نبی نے اپنی بعض بیویاں چ ایک بیوی دے نال کوئی راز والی گل کیتی, انہیں راز اگے آؤٹ کر چھڑیا ہے. آپ فرماندے نے فَلَمَّا نَبَّأَتْ بھی جدوں پیارے نبی فرماتے ہیں افسا میں تینوں ایک راز والی گل دسی تھی تو راز اگے آؤٹ کر چڑیا ہے. اللہ دے نبی نو عرض کر دیاں نے قالت ما انباک هذا. اللہ دے پیارے محبوب اے گل تانوں کنے دسی ہے؟ اللہ دے پیارے نبی آسمان اپنی انگلی اٹھا کر کے اشارہ کر کے فرماتے ہیں قال نبانی العلیم الخبیر. اے بات مینو میرے باریک بین خبراں رکھن والے رب نے دس چھڑی. دو باتاں اور بھی کئی ساریاں لیکن میں دسیا نا ٹچ دینا تھوڑا تھوڑا گل آخر سے لینا چاہنا. ادھر ویکھنا یہ تیسری بات ہے اللہ دے پیارے نبی دے گھر دے اندر یعنی کئی کئی دن فاقے تے فاقے گزر جاندے, کئی دن چلے اگ نہیں سی بلیا کر دی. ہن مال غنیمت آ رہے ڈیراں تے ڈیر ودیا چلیا کیونکہ رب نے اپنا وعدہ پورا فرمایا ہے وَتِلْكَ الْأَيَّامُ مُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ. دن اکو جے نہیں رہا کرتے, سدا دن اکو جے نہیں رہندے, عدل بدل ہوندے رہندے نے. اللہ نے دیہڑے لوٹا چھڑے نے, مال غنیمت ودیا چلے آ رہے ہے. ایک دن بڑا سارا ڈھیر مسجد اندر مسجد دے سین اندر لگ گیا. اللہ دے نبی صبح دی نماز پڑھان واسطے آئے. اس دنیا دے مال بننے ایک نظر پر کر کے بھی نہیں دیکھیا. اللہ کے پیارے نبی دی اجازت نال ہی سیدنا بلال نے مال غنیمت مسجد دے سین اندر ڈھیر فرمایا سی. حضور نماز تو فارغ ہوئے, آپ فرماتے ہیں صحابیو مال غنیمت آئے گنڈا بن بن کر کے لے جاؤ, جتنا کسی نے لوڑے مال لے جاؤ. صحابہ گنڈا بن بن کر کے لے جا رہے نے. حضرت عباس آئے بڑی ساری گنڈ بنائی, کہنے بھتیجا مینوں اٹھوا بھی دیو. حضور فرمانے چچا لا تذروا وازرۃ وزر اخرى, اپنا بوجھ آپ ہی اٹھاؤ کیوں جو قیامت والے دن کوئی کسی دا بوجھ نہیں اٹھائے گا. حضرت عباس مال کم کیتا, مال تھوڑا کیتا, اٹھا کر کے لے گئے, مال ونڈیا گیا. اللہ دے نبی اس جگہ تے جھاڑو پھرا کر کے اٹھے, آسمان بلے ویکھی جا رہے ہیں, انج میرے نبی چادر نہیں لائی جا رہے ہیں. اللہ دے نبی فرماتے ہیں اللہ ویکھیا محمد اپنے گھرے کچھ نہیں ہو لے چلیا, سارا ہی تیرے نائیں ونڈ چلے آئے.
اللہ اللہ اکبر. اتنے تائیں بیویاں کی طرف مطالبہ آ گیا. سونے محبوب اگے تے مال دی کمی تھی, ہن تے ڈھیراں تے ڈھیر مال لدیا چلے آ رہا ہے. چلو سال دا راشن نہ سہی 2-3 مہینیاں دا تے راشن کلا گھر کھلا دیتا کرو. اللہ دے نبی فرماتے نے اگر پہلے کوئی پیغام آ جاندا 1-2 ڈنگاں دا کھانا ہو جاندا, ہن تے او بھی بات مک گئی ہے. اجے تک میرے اصحاب صفا دا انتظام نہیں ہویا, میرے طالب علماں دا انتظام نہیں ہویا. اللہ دے نبی پریشان ہوئے. حضور بالا خانہ اندر چڑھ جاندے نے, آپ نماز تو فارغ ہوندے گوشہ نشینی اختیار کر جاندے. جاندی واری آ گیا فرماتے نے ایسا میں مہینہ تک گھر نہیں آواں گا. اللہ دے نبی نے زید نو دروازے تے کھڑا کیتا, کوئی میری اجازت بغیر اندر نہ آنے پاوے. اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت عمر سن دے نے اللہ دے نبی نے بیویاں نو طلاق دے چھڈیے. حضرت عمر آئے زید اللہ دے نبی نو آکھو عمر جناب دی ملاقات واسطے حاضر ہوئے. آپ نے فرمایا کوئی اجازت نہیں. حضرت عمر دوبارہ عرض کر دے نے زید اللہ دے نبی نو آکھو عمر آیا ہے, عمر جناب دی ملاقات چاہندا ہے. اللہ دے نبی فرمایا کوئی اجازت نہیں, کوئی اجازت نہیں. تیسری مرتبہ حضرت عمر حضرت زید نو عرض کر دے زید اللہ دے نبی نو جا کے عرض کرو ہاں جی شاید پیارے محبوب نے سمجھ لیا ہے عمر اپنی بیٹی حفصہ دی سفارش لے کے آیا ہے. سونیا مینوں حکم ارشاد فرماؤ تہاڈا حکم ہوے میں حفصہ دی گردن اتار کے جناب دے قدماں وچ لیا دراں. اللہ دے پیارے نبی فرماندے نے عمر جذباتی ہو گیا, ہٹ جو اگے آ لین دیو. حضرت عمر اگے آئے. اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نو پوچھتے رہے حضور مینوں خبر پہنچی ہے تسی اپنی بیویاں نو چھڑ دیتا ہے, طلاق دے چھڈیے. اللہ دے پیارے نبی فرمایا نہیں عمر تینوں کی ساکھیا ہے. حضرت عمر نے اللہ دا شکریہ ادا کیتا. گھر دی کوئی ہو جی بات کر دے نے. اللہ دے نبی مسکرائے. ہن پیارے نبی صلی اللہ علیہ وسلم نو مشورہ دے رہے نے حضور تو بیویاں اگر دنیا دا مال چاہدیاں نے انہاں نو آکھو سونے طریقے نال جوڑے لے لو تے جدا ہو جاؤ. اللہ دے پیارے نبی نال حضرت عمر نے مشورہ زمین تے کیتا ہے. عرشاں والے نے آسماناں تو عمر دے مشورے نو قرآن بنا چھڑیا ہے. اللہ فرمایا یا ایھا النبی یا ایھا النبی قل لأزواجک إن كنتن تردن الحياة الدنيا وزينتها فتعالين أمتعكن وأسرحكن سراحا جميلا. اللہ دے نبی وہی سن کے آپ سب تو پہلے حضرت عائشہ کول آئے. اللہ دے نبی فرماتے ہیں عائشہ میں تیرے نال گل کرنا چاہنا. حضرت عائشہ عرض کردی دیکھو ازواج مطہرات عرض کردیاں نے اللہ دے نبی جی باقی گلاں بعد وچ ہون گیاں, پہلے میری اتنی بات دسو تساں جو فرما گئے تو مہینہ تک گھر نہیں آواں گا, 29 دن ہوئے نے تساں گھر تشریف لے آئے ہو. اللہ دے نبی فرماتے ہیں عائشہ بعد مہینہ بعد مہینے 29 دے بعد 30 دے چند دے اعتبار نال 29 دا مہینہ پورا ہو گیا میں گھر آ گیا. آپ فرماتے ہیں عائشہ رب دا حکم سنان لگی آئی. اللہ دا حکم ہے ابے امی نال مشورہ کر کے جواب دیویں, سوچ سمجھ کے جواب دیویں. اللہ دے پیارے نبی فرماتے ہیں عائشہ اللہ فرمایا ہے یا ایھا النبی قل لأزواجک إن كنتن تردن الحياة الدنيا وزينتها فتعالين أمتعكن وأسرحكن سراحا جميلا.
وَإِن كُنتُمْ لَتُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ جدو پڑھدے ایتھے پہنچے نے حضرت عائشہ کردی نے اللہ دے نبی جی اسی انج کدو آکھیا سی سانو دنیا دا مال نہیں چاہیدا سانو اللہ تے او دے رسول دی محبت چاہیدی ہے آخرت چاہیدی ہے اللہ نے نال ہی فرمایا فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسِنَاتِ مِنكُنَّ أَجْرًا عَظِيمًا آخر دعوانا